سارے پکھو قید کر لیا۔ ایتھے میں وسیرا چ دوہڑا آکھیا، اوہدے ملین وچ ویور ہے، لیکن ہن میں اوہ آکھنا چاہنا۔ کیوں جو اج اوہ 3 سالاں بعد اس دوہڑے دی مڑ واری آ گئی۔ آ اس وجہ توں گئی ہے کہ اوہنوں میں نا تھوڑا جیہا تازہ کر رہیا۔ ایہو مجموعہ سی، مڑ میں آکھساں، تے اج میں نویں انداز وچ آکھساں۔ دوہڑا اوہو سی۔ سائیں، شکاری پکھو قید کر لیا۔ چیتا ہی نہیں نا گل دا۔ سائیں، اس بڑیاں کوششاں کیتیاں، بڑیاں خوراکاں گھتیاں۔ پکھو آکھیا، تیرے ہتھوں تاں میں وی نہیں کھاوڑاں۔ میرے نال بول کے، بول کے، میں دوہڑا تہاڈے پاروں آہندا پیاں تاکہ ایہہ دوبارہ مڑ وائرل ہووے۔ سائیں، وسیراں آلیو، بڑیاں کوششاں، بڑیاں خوراکاں، پکھو آکھیا، تیرے ہتھوں میں ہی نہیں کھاونا۔ ہک دیگر the time I, بھائی ملازم، شکاری پنجرے دی کانی چھکی، اس آکھیا، جا تینوں آزاد کیتا ہے۔ جس ویلے آزادی دا لفظ آیا ہے، ایں بوہا کھلا پیا ہے، بھائی ولایت راز ہے، ایں بوہا کھلا پیا ہے، پکھو باہر نہیں پیا نکلدا۔ تے اس ویلے شکاری آہندا بھئی ہن اڈ جا، مگروں لہہ جا۔ اس ویلے پکھو آہندا، جیہدا پر ہن اڈن دا شوق وی آ۔ اوئے، آئی لو you. میں آکھنا ہی ایہہ چاہنا، میں تہاڈے کولوں سننا وی ایہہ چاہنا۔ میں ایہہ دوہڑا تے تہاڈے کول سندا پیا۔ سائیں، جیہدا پر ہن، اڑکانے آلیو، جیہدا پر ہن اڈن دا شوق وی آ، ادا آہندا ہوں فریاد نہ کر۔ اوئے ہن دے کے حکم اڈاریاں دے میرے پچھلے ڈنگ برباد۔ ہن دے کے حکم اڈاریاں دے میرے پچھلے ڈنگ برباد نہ کر، تے نہ او قاسم رنگ، نہ او سگویں سنگ، جنہاں نال اسی اڈدے ہاسے۔ نہ او قاسم رنگ، نہ او سگویں سنگ، میتھے ایڈا ظلم صیاد نہ کر، نہ کھول دروازے پنجرے دے، نہ رب دے میں نہ ذات۔ یار، جس بندے دا ایہہ ساؤنڈ ہے، اوہدے واسطے ہک تاڑی مارو۔ میں بولینا، مینوں چس آندی ہے۔ ہاں؟ فدا ساؤنڈ والے واسطے تاڑی۔ تاں میں اگے تہانوں آکھیا، یقین کر جو نا، میرا دل کرے تاں میں تمبو چا چھڈاں۔ آئی لو you بھائی فدا۔ نہیں، اوہ کوئی کدائیں کدائیں انج ہوندا بھئی اوہ مسیت والا لائی ودے ہوندے۔ ایہدے چ پڑھن دی بڑی، میں جداں ہی آیا نا، اس ساؤنڈ چ پڑھن دی چس آندی۔ میرا ہن اپنا دل پتہ کی کردا پیا؟ میرا دل ایہہ کردا پیا، کنجری ٹھل کے رکھ ہک واری۔ میرا دل پتہ ہی کی کردا پیا؟ ملازم بھائی، میں ہن مشاعرہ مڈھوں شروع کراں۔ الف توں، او جیویں پٹھان روٹیاں کھادیاں، مڈھوں شروع کروں گا۔ سائیں، ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے۔ ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے۔ ساڈا جدن وی دل گھبرانا، آ ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا، دے سجن دے گھر ونج لانا۔ انہاں گھر دے تاک نہ بند کرنے، پہلے رستے مل کے باہنا ہک دوئے دے، قاسم ہتھ نپ کے سائے چیر تائیں چمدیاں۔ میں تو نہ آکھیا مڈھوں شروع کروں۔ سائے چیر تائیں چمدیاں راہنا۔ ایتھے ہن گل سنیا ہے، اڑکانے آلیو، او وسیراں آلیو، او جیہڑا بندہ ہتھ چمدا ہی، ہک وقت آیا، او ہتھ چمن والا نا پروں ولا کے ٹپن لگا۔ ایہہ دوہڑا نیں، ایہہ وین ہی نیں۔ او ہتھ چمن والا جیہڑا تھکدا ہی نہ ہتھ چم چم کے، او ملازم بھائی پروں ولا کے ٹپن لگا۔ میں اپنے انداز وچ دساں تہانوں، او جس ویلے ولا کے ٹپن لگا، اس ویکھ لیا میرا سجن آئی تے او ٹپیا جاندا ہے۔ آہندا اے، او پاسا وٹ کے لنگھنا ہے خیر تائی۔ نہیں، ساتھ انجے بندا ہے نا، انجے بندا نا ساتھ۔ آہندا اے، او پاسا وٹ کے لنگھنا ہے خیر تائی۔ مینوں سجن سنجان میں کون آں؟ میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان میں کون آں؟ تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون آں؟ ہاں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان۔